پہاڑی زبان میں اپڈیٹ سنیے۔ مقبوضہ جموں کشمیر وچ انسانی حقوق دی خلاف ورزیاں آخری کنڈے دے ہوتے ہیں۔ کشمیریاں دی زندگیاں بھارتی فوج سن عذاب بنا کے دیا ہیں۔ پہلا تھے موجود 10.5 لاکھ فوج سن کشمیریاں دے جینے دے حق سمیت تمام حقوق انہاں کولوں کھس کے دے ہیں۔ ہن انتخابات دے واسطے بھارتی حکومت مقبوضہ جموں کشمیر وچ مزید فوج تعینات کر رہی ہے۔ جموں دے مختلف علاقیاں پونچھ، رجوری اور ڈوڈا وچ کئی دناں تھے تلاشی کاروائی جاری ہے۔ لوکاں دا جینا عذاب بنایا دا ہے۔ ادھر بھارتی فوج دے ہاتھوں انسانی حقوق کی بدترین پامالیاں ہر دیہڑے دا معمول ہے۔ قابض فوج کو بے لگام چھوڑ دیتا گیا ہے۔ مودی حکومت مقبوضہ جموں کشمیر وچ انسانی حقوق تے ہر اصول دی کھلم کھلی خلاف ورزی دا مرتکب ہو رہی ہے۔ بھارتی فوجی کشمیریاں وچ خوف دا ماحول پیدا کرنے دے واسطے مقبوضہ جموں کشمیر وچ ہر دیہڑے دی بنیاد دے اوتے وحشیانہ کاروائی جاری رکھے ہوئے ہیں۔ مقبوضہ جموں کشمیر وچ بھارتی فوجیاں دی طرف تے استثناء دے نال انسانی حقوق دی منظم خلاف ورزیاں دا کشمیری ہر دیہڑے سامنا کر رہے ہیں۔ بھارتی فوجیاں دی طرف تے انسانی حقوق دی خلاف ورزیاں وچ 5 اگست 2019 دے بعد وچ مقبوضہ جموں کشمیر دے اندر بڑے پیمانے دے اوتے واضح ہویا ہے۔ کشمیر دے لوگ انہاں دے ناقابل تنسیق حق کے خود ارادیت دا مطالبہ کرنے دی وجہ دے سزا پا رہے ہیں۔ اقوام متحدہ دی کافی ساری رپورٹاں سن اس گل دی تصدیق کیتی ہے کہ بھارت مقبوضہ جموں کشمیر وچ انسانی حقوق دی خلاف ورزیاں وچ ملوث ہے۔ انسانی حقوق دی تنظیم ہیومن رائٹس واچ، ایمنسٹی انٹرنیشنل اور دوئی تنظیماں سن کئی بار اپنی رپورٹاں دے اندر پوری دنیا کو اس گل دے باخبر کیتا ہے۔ عالمی حقوق تے گروپاں سن مقبوضہ جموں کشمیر وچ انسانی حقوق دی بگڑدی ہوئی صورتحال دے بارے وچ بار بار خطرے دی الارم دیتی ہے۔ مقبوضہ جموں کشمیر وچ انسانی حقوق دی خلاف ورزیاں دا تعلق براہ راست کئی سالاں پرانا حل نہ ہونے والے مسئلے کشمیر دے نال جڑیا ہوا ہے۔ اگر کشمیریوں دی حالت زار کو اس طرح کانڈ پیچھے سٹیا گیا تو جنوبی ایشیا وچ امن ایک خواب بن کے رہ جاسی۔ لہذا عالمی برادری کو چاہیے کہ اس مسئلے دی طرف خصوصی توجہ دے۔ عالمی طاقتوں کو بھارت سے مطالبہ کرنا چاہیے کہ وہ مقبوضہ جموں کشمیر دے اندر انسانی حقوق کی خلاف ورزیاں بند کرے اور اپنے وعدہ اندر پاسداری کردے ہوئے مقبوضہ جموں کشمیر دے اندر انسانی حقوق کا احترام کرے۔